کھلاونے لیا کے اپنے بچیاں نو دیندے نے تے انہاں بچیاں پہلے دن لیرو لیر تے پرزے کر دیتے بچیاں دی ماں کہن لگ پئی سرتاج اتنے قیمتی کھلاونے بچیاں نو نہ لیا کے دیو انہاں ضائع کر دیتے نے باپ کہن لگ پا میرے بیٹے میریاں بیٹیاں یہ ابو کہہ رہے ہیں میرے بچے میرے دل دے ٹکڑے نے سویرے اور لے آ دیاں گا سویرے اور آ گئے حضراتوں بھی توڑ دیتے گئے اگلے دن بچہ کہن لگ پہ بابا میں سکول جانا ہوا میرا بیگ پھٹ گیا نواں چاہیے دے بیٹا شام نو نواں آ جائے گا اے بابا سردیاں آ گئیاں سردیاں دے بوٹ چاہیے دے نے وردیاں چاہیے دیاں ابو جی آندے نے بھی آ جائے گا خدا دی قسم باپ مقروضے بیمارے پریشانے محنتاں کرے مزدوریاں کرے اولاد دی ہر ڈیمانڈ پوری کر دے کتے کاپیاں مک گئیاں کتے پینسلاں ختم ہو گئیاں کتے سکولاں دیاں فیساں کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو مینو رب دی قسم ہے اس جملے اندر مینو لذت بڑی ہوندی ہے میرا دل کرتا ہے بار بار جملہ پڑھا ابو دی عظمت سمجھا دیا کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے وَبِلْ وَالِدَيْنِ احسانا جیوں دے نے قدر کرو تر کے دعاواں کرو ایک دو گلہ امی دی عظمت اندر تمہیں اجازت لوا قرآن آندہ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا فرمایا لوگو اللہ پاک نے فرمایا ماں دی قدر کرو جس پہ در پہ مشقت تکلیف نال تنو پیٹ اندر چکیا بچہ بن کے جاتے آئے تے دودھ پلایا جنہیں تکلیفاں برداشت کی تھی اس ماں دی قدر کر صحیح البخاری آقا فرمان دے لوگو اللہ پاک نے ماں دیا نا فرمانیاں اولاد تے حرام کر دیتیاں نے حضرات ماں دی ممتا کیسی ہے صحیح مسلم دی روایت سننا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا دے کول اماں جان عائشہ تشریف فرما اماں جان عائشہ فرما دیا نے سونے ہو کچھ دیر پہلا ایک بیوہ عورت میرے کول آئی ہے